مدینے دا سفر نصیب فرمائے. آمین. اچھی کر کے آخیا کرو. میں انشاءاللہ کوشش کراں گا ڈاکٹر صاحب نے جو حکم دیتا ہے ایک کلام دعائیہ چند اشعار میلاد بھی ہو جائے. آخر تے قصیدے چند اشعار تے میں اجازت لے لینی ہے. میرے لبوں سے نعت کا کبھی حوالہ نہ گیا, ہو گئی رات مگر دن کا اجالا نہ گیا. میں نے ایک بار کیا عرض کہ جھولی میری خالی ہے, آپ نے اتنا دیا اتنا دیا اتنا دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا. آپ نے اتنا دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا. درود پاک ایک باری محبت اور عقیدت دے نال پیش کرو, کوئی زبان خاموش نہ رہے. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا خاتم النبیین. کرم دی ایک نظر سرکار ہوئے, کرم دی ایک نظر سرکار ہوئے کہ غریبانو کدی دیدار ہوئے. بولو غریبانو کدی دیدار ہوئے. جڑا چاہتا ہے ہاتھ اٹھا کے بولے غریبانو کدی دیدار ہوئے. اور قبلہ شاہ جی حضور تسی جے چاہتا انج ہو بھی سکتا کیویں میں ہوا آپ دا دربار ہوئے, میں ہوا آپ دا دربار ہوئے. بولو غریبانو کدی دیدار ہوئے. یا رسول اللہ غریبانو کدی دیدار ہوئے. سننا ذرا تائیں مل دی سرداری جنت دی تائیں مل دی سرداری جنت دی جے نانا نبیاں دا سردار ہو, جے نانا نبیاں دا سردار ہووے. بولو غریبانو کدی دیدار ہوئے, غریبانو کدی دیدار. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید مختار حسین شاہ صاحب تشریف لے. سمین قلب تو خوش آمدید, ویلکم, جی ہیں. بسم اللہ جی. بولو جے سبحان اللہ. غریبانو کدی دیدار ہوئے, تائیں ملدی ہے سرداری جنت دی جے نانا نبیاں دا سردار ہوئے. اگلی گل سننا ذرا. نبی دی آل دی الفت جے رکھ دے صحابہ نا
پیار ہوئے ہاتھ اٹھا کے نعرہ رسالت صحابہ نال وی مڑ پیار ہوئے غریبانو کدی دیدار ہوئے اور غماں دی کی مجالے آن نیڑے محمد سیجدہ غمخوار ہوئے محمد سیجدہ غمخوار ہوئے غریبانو کدی دیدار ہوئے غریبانو کدی دیدار ہوئے کلام دا آخری شعر پیش کر رہے ہیں غازی ملت غازی ملک محمد ممتاز قادری رحمت اللہ تعالی علیہ تھوڑی جی نسبت آپ نے جو پیغام دیتا ہے تو میں سنیا کہ جدو غازی صاحب نو جلاد پھانسی کی طرف لے جا رہے ہیں تو غازی صاحب فرماندے نے میں نو ذرا جلدی دے نال لے جانا ڈاکٹر صاحب غازی صاحب پوچھیا غازی صاحب کو جلاد حیران ہو کے پوچھتا ہے میں لکھاں بندے اس پھانسی تے لٹکا چھڑے آج تک کسی جرت نہیں کی تھی تو غازی صاحب کو فرماندے نے جھلیا تینوں پتہ نہیں میں سرکار دا غلام ہاں حضور سامنے جلوہ کرنے میرے جانے دیر نہ ہو جائے ہاتھ چکر کے نعرہ رسالت پیغام کی بابا جی خادم حسین رضوی صاحب سانو کی پیغام دے گئے ہیں جے سر دتیاں آقا دی دید ہووے پھر مرن تو ساکینہ انکار ہوئے مرن تو ساکینہ انکار ہوئے بولو غریبانو کدی دیدار ہوئے غریبانو کدی بہت اچھے شاعر نے شادی جلوہ گر نے ڈاکٹر صاحب ہمیشہ ایک کلام دا حکم کرتے ہیں ہن بھی فرما رہے ہیں بھی کوئی دو شعر پڑھ دیو قصیدے دی جگہ تے منقبت تے میں پیش کر کے اجازت لے لینی پھر ہاتھ اٹھا کر کے بولو نعرہ حیدری حسن و حسین دویں پیارے لال علی دے پیارے لال علی دے ہاتھ اونچا کر کے حسن و حسین دوویں پیارے لال علی دے پیارے لال علی دے اونج تے نشانہ والے سارے لال علی دے ہاتھ اونچا کر کے نعرہ حیدری حسن و حسین دوویں پیارے لال علی دے پیارے لال علی دے ڈاکٹر صاحب وہ شعر آگے جڑا تسی بڑی محبت نال سن دے ہو اے تا رب جان دسی او وی دن آنا ہے حضور اے تا رب جان دسی او وی دن آنا ہے سونے حسنین میرے دین نو بچانا ہے سونے حسنین میرے
नू बचाना है दुनिया ते से लई उतारे लाल अली दे हसनो हुसैन दोवें प्यारे लाल अली दे प्यारे लाल सादात भी जलवा करने उलमा भी तशरीफ फरमाने ते मैं एक बड़ी सोहनी ते बड़ी वड्डी गल कर रहा असी सुन्नी पंजतन पाक नू किवें मनदे हैं हाथ च करके बोलो नारा हैदरी मिल के तिलो सारे नारा तकबीर नारे तकबीर गल सुनना जरा और नबी साईं कुरान ते ज़रा तफसीर नबी साईं कुरान ते ज़रा तफसीर तर्जुमा सिपारे लाल अली दे हसनो हुसैन हाथ ऊंचा करके हसनो हुसैन दोवें प्यारे लाल अली दे प्यारे लाल अली कारी यूसुफ साहब भी तशरीफ ले आ चुके हैं तो शेर आखिरी पेश कर रहे हैं साडे सरदार ते असी इन्हां दी रैयत साडे लई ते अल्लाह सोने सैयदानो घलिया साडे लई ते अल्लाह इन्हां सोहणियां नू घलिया साकी सानू लाणगे किनारे लाल अली हसनो हुसैन दोवें प्यारे लाल अली दे प्यारे लाल अली दे उंज तेरे शाना वाले हाथ उठा के बोलो सारे लाल अली